بسم اللہ الرحمن الرحیم والحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین اما بعد فقد قال اللہ تعالی فی کتابہ المجید وفرقانہ الحمید بسم اللہ الرحمن الرحیم امن خلق السماوات والارض وأنزل لكم من السماء ماء فأنبتنا به حدائق ذات بهجة ما كان لكم أن تنبتوا شجرها أإله مع الله بھلا کون ہے؟ ارشاد فرمائدہ بھلا کون ہے جس نے آسمانہ اور زمین نو پیدا کیتا وَأَنزَلَ لَكُم مِّنَ السَّمَاءِ مَاءً بلندی دی طرفوں تواڈے واسطے پانی نازل کیتا فَأَنبَتْنَا بِهِ حَدَائِقَ ذَاتَ بَهْجَةٍ اس دے ذریعے دے نال اساں سونے سونے باغ اگائے مَا كَانَ لَكُمْ أَن تُنبِتُوا شَجَرَهَا تہاڈی قدرت چ یہ گل نہیں جو تسی انہاں دے درخت اگا سکو الہ مع اللہ کیا اللہ دے نال کوئی معبود ہے؟ یہ تے اسی ایک معبود دا کم ہے آسمانہ دا خالق بھی او زمین دا خالق بھی او بارشہ برساون والا بھی او باغات پیدا کرن والا بھی او ما کان لکم ان تنبتوا شجرہا تسی تے نہ دے درخت نہ اگا سکدے الہ مع اللہ کیا اللہ دے نال کوئی معبود ہے بل ہم قوم یعدلون اے بھٹکی ہوئی قوم ہے جیڑی ان چیزیں نو کسی اور دی طرف نسبت دے من جعل الارض قرارا بھلا کون ہے جس نے زمین نو قرار بڑھایا تہاڈی رہائش واسطے بڑھایا وجعل خلالها انہارا اس دی پشت دوتے نہراں بہا دتیاں وجعل لها رواسیا اور اس دی پشت دوتے میخہ دے طور دوتے پہاڑ گاڑ دیتے الہ مع اللہ کیا اللہ دے نال کوئی معبود ہے بل اکثرہم لا یعلمون اکثر جان دے ہی نہیں اکثر جان دے ہی نہیں زمین دا خالق بھی او ہے اس نو تہاڈے واسطے رہائش بناون والا بھی او ہے اس دی پشت دوتے نہراں جاری کرن والا بھی او ہے اور اس دوتے پہاڑ گاڑ دین والا بھی او ہے الہ مع اللہ ایک ہم تے سارے ایک معبود دے بل اکثرہم لا یعلمون اکثر جان دے ہی نہیں ام من یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہ مع اللہ قلیلا ما تذکرون کون ہے جیڑا مضطر و مجبور دی دعا نو سندا اس تو علاوہ اور کوئی نہیں اس تو علاوہ اللہ اکبر اللہ صلی علی محمد وآل محمد من یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہ مع اللہ کون ہے جیڑا مضطر بھلا کون ہے جیڑا مضطر و مجبور دی دعا نو سندا ویکشف السوء اور اس دے دکھ اور درد نو دور کریندا وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ اور تو ان زمین دے وچ ایک دوسرے دا خلیفہ بناندا پیو گیا تو پتر آ گیا پتر گیا تو پوتر آ گیا وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ کیا اللہ دے نال کوئی معبود ہے قلیلا ما تذکرون کتنی گھٹ نصیحت حاصل کریں دے
قلیلا ما تذکرون، کتنی گھٹ نصیحت حاصل کریں دے ہو۔ ام من یہدیکم فی ظلمات البر والبحر، کون ہے جڑا خشکی و تری دے ویج توہن تواڈے مقصد دے راہ وکھاں۔ تسی صحرا دے وچ ہوو یا سمندراں دے وچ ہوو، جی کون ہے جس نے تواڈے مقصد دیاں علامتاں پیدا کیتیاں اور توان خشکی اور تری دے وچ راہ وکھیندا۔ وَيُرْسِلُ الرِّيَاحَ بُشْرًا بَيْنَ يَدَيْ رَحْمَتِهِ، اور اپنی رحمت تو پہلے، بارش تو پہلے سونیاں سونیاں ٹھڈیاں ہوائیں گولیندا۔ تعالی اللہ عما یشرکون، اللہ بلند ہے انہاں تو جنہاں تسی اللہ دا شریک قرار دیندے ہو۔ ام من یبدأ الخلق ثم یعیدہ، کون ہے جس نے مخلوق نو پیدا کیتا اور پھر انہاں دے خاتمے تو بعد پھر انہاں دوبارہ زندہ کرے سی۔ وَمَن يَرْزُقُكُم مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ، کون ہے جڑا توان آسمان اور زمین دی طرف رزق دیندا۔ قُلْ هَاتُوا بُرْهَانَكُمْ إِن كُنتُمْ صَادِقِينَ اَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ، کیا اللہ دے نال کوئی معبود ہے؟ جی توان رستے وکھاون والا صحراں دے وچ، جنگلاں دے وچ، تریاں دے وچ، سمندراں دے وچ، وہی ہے۔ وَيَرْزُقُكُم مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ، آسمان اور زمین دی طرف ہو توان رزق دین والا وہی ہے۔ جی تو ایک دانہ سٹینا زمین دے وچ تو اس دے بدلے دے وچ او 100 دانہ دینا۔ جی آسمان دی طرف ہو تو آڈا واسطے رزق نازل کریں دا، سمجھ آ گئی ہے؟ پانی تو سب تو وڈا رزق ہے نا، پانی سب تو وڈا رزق ہے۔ کون ہے جڑا آسمان اور زمین دی طرف ہو تو آن رزق دینا۔ اَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ، کیا اللہ دے نال کوئی معبود ہے؟ یہ تے سارے کام ایک معبود دین۔ قُلْ هَاتُوا بُرْهَانَكُمْ إِن كُنتُمْ صَادِقِينَ، اے میرا حبیب انہاں آکھ جی تسی سچے ہو تو کوئی دلیل تے لے آو جو ایک کام کوئی اور بھی کرے۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ حضرت امیر المومنین اپنی اس وصیت جڑی حضرت حسن مجتبیٰ نے فرمائی ہے، جس صفین تو واپس ہونے مقام منصرفین دو تبع کے ایک طولانی وصیت لکھی ہے۔ مولا فرمائے حسن لو کانا لربے کا شریک، اگر تیرے پروردگار دا کوئی شریک ہوندا تو تیرے کول اس نے بھی رسول آندے۔ لو کانا لربک شریک لأتتک رسلو ولعرفت افعالہ و صفاتہ، اس دے افعال اور صفات تم بھی تو جاندہ ہویا۔ ولعرفت افعالہ و صفاتہ، اس دے صفات اور اس دے افعال نو بھی جاندہ ہویا۔ وَلَكِنَّهُ إِلَٰهٌ وَاحِدٌ، لیکن او ایک معبود ہے۔ لا يُضَادُّهُ فی ملکہ احد، اس دے ملک دے وچ اس دی کوئی ضد اور ند نہیں۔ اس دے ملک دے وچ اس دی کوئی ضد اور ند نہیں۔ ان تو حالات شیعہ قوم دے وچ بہت ہی خراب ہو چکے ہیں، بہت ہی خراب ہو چکے ہیں۔ سٹیج ہوتے سوائے شرک اور کفر اور جھوٹ دے اور غنا دے اور چاہے کوئی نہیں رہی۔ شرک ہے، جھوٹ ہے، غنا ہے، کفر ہے، سمجھا گئی ہے۔ تو اس دے نتیجے دا انہاں پتہ ہی نہیں۔ جڑے لوگ کفریات و شرکیات اس سٹیج دو تے بک دین انہاں پتہ ہی نہیں جو اسی کدے پہ ویدے ہاں تے کے کر چھوڑے سے۔ سمجھا گئی؟ یہ ارتداد ہے، یہ ارتداد ہے۔
سمجھ آ رہی ہے گل؟ اور ارتداد دا نتیجہ کیا ہوتا؟ شرع مقدس دے وچ مرتد دا حکم قتل ہے، تو واجب القتل ہوتا، مرتد واجب القتل ہوتا۔ خدا دے صفات دے وچ، خدا دے افعال دے وچ کسی نو شریک کرن والا جی تے کئی ہور نو خدا تو علاوہ رب آکھن والا، سمجھائیے؟ ہاں ایک قصیدہ پڑھے ویندہ ہے تو ہون بھی پڑھے وانج ریا، دعا ربما سودا کیتا نبی دے مکان تے جی وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَؤُوفٌ بِالْعِبَادِ دی تفسیر ہو رہی ہے، دعا ربما سودا کیتا نبی دے مکان تے، خدا بھی رب ہے، علی بھی رب ہے، نہیں الحمدللہ رب العالمین، تمام حمد اس اللہ واسطہ ہے جڑا عالمین دا رب ہے، لا رب سواہ، اس تو علاوہ کوئی اور رب نہیں، رب اوہی ہے، خالق بھی اوہی ہے، رازق بھی اوہی ہے۔ سمجھ آ رہی ہے گل دی؟ ایک گل پرانی چل دی آئی، ہون پتہ نہیں کوئی لوگا چھوڑ دیتی ہوئے جو یہ گل تا بڑی غیر معقول جئی ہے، جو حضرت امیر علیہ السلام رزق تقسیم فرمائے، واہ جی واہ، حضرت امیر رزق تقسیم فرمائے ہونا تو راج رمے آ، جیڑا بھرانو ایک دانا ود نہیں دے سکتا وہ تیریاں سکاری بھر چھوڑیں دا۔ ایک بی بی ہوئی ہے دارمیہ حجونیہ، کوفہ دیران آلی آئی، مومنہ آئی، اے صفین دے وچ موجود آئی، حضرت امیر دے فضائل دا تذکرہ کر کے حضرت امیر دے فوجی دستے نو دشمن دے فوجی دستے دے خلاف بڑھ کر دیا۔ پھر اے جے لوگ جڑے ہیں نو دشمن دی نظر دے وچ آویں جو اس دا کردار اساڈے مقابلے دے وچ کیا ہے۔ جس وقت معاویہ بن ابی سفیان دی حکومت نو استحکام ہویا اور وہ کوفہ آیا، اس پوچھا جو دارمیہ حجونیہ زندہ، دس نے جو زندہ بلا کے لے آؤ، جناب دارمیہ حجونیہ آگئے، چونکہ سیاہ رنگ آئے، معاویہ آکھن لگا اے دختر حام، وہ حضرت آدم دے حام پتر دی نسل جیڑی ہے چونکہ سیاہ رنگ ہے، ہاں اس وقت آکھن لگا اے دختر حام، جناب دارمیہ حجونیہ فرمایا نہیں میں بنی کندہ دی ایک بی بی یہاں، میں دختر حام نہیں۔ آکھن لگا تو تے بڑی موٹی ہو گئی ہے، تیرے جسم دا اے حصہ موٹا ہو گیا، او حصہ موٹا ہو گیا، او حصہ موٹا ہو گیا۔ جناب دارمیہ حجونیہ آکھن لگیا تیری ماں ہند بھی انہیں ہی آئی۔ معاویہ آکھن لگا میں تیری تعریف کیتی ہے، تو میں اے دا سے جو علی دے نال محبت کیوں ہے تے میرے نال بغض و عداوت کیوں ہے؟ جناب دارمیہ حجونیہ آکھن لگیاں علی دے نال محبت ہے، علی دی تقسیم بسویت ہے، ہکا جیا ونیندے آئے کسی نو کسی دوتے ترجیح نہ جی۔ حضرت جس وقت ظاہری اقتدار دوتا آیا ہے، بیت المال دا دروازہ کھلایا، مال نو لوگاں دا درمیان تقسیم کیتا، اور جڑے بہو لین دے عادی آئے نہ او بول اٹھے ہیں اسی دا ساڑے غلام ہکا جائے ہو گیا، جتنا سن ملدا اتنا ہی ساڑے غلامہ نو ملدا۔ مولا فرمائے دیں لو کان المال لی لسویت بینہم، اے تے مال خدا ہے، اگر میرا اپنا ہوندہ تو بھی میں ہکا جیا ونڈیاں۔
علی دے نال محبت ہے، علی دی تقسیم بسویت ہے، علی دے نال محبت ہے اس واسطے جو پاک پیغمبر نے مقام غدیر خم دوتے علی دی ولایت دا اعلان فرمایا ہے۔ علی دے نال محبت ہے اس واسطے جو علی اہل دین دی تعظیم فرمائن دے آئے تے مساکین دے نال محبت رکھ دے آئے، اے صفتاں تیرے اندر کوئی نہیں، پھر مذمت شروع کر دیتی، اس کو یاد آئی جرت دی جی، پھر معاویہ دی مذمت شروع کر دیتی، معاویہ کھران دینا گلہ نو جی تو دس تیری حاجت کے ہے جی، ایک چپ کراؤن دا طریقہ آیا نا، تو دس تیری حاجت کے ہے، میں تیری حاجت روائی کراں۔ ہون جناب دا علمیہ حجونیہ جان دیان جو جیڑا کچھ اس دا کول ہے وہ حقیقتاً اے تے ساڑا اس دا نہیں، کھلے دل دے نال مانگ لیں، اگر دے چھوڑے اس تے کام بن ویسی، جے نہ دیتے اس تے مذمت کرے سا۔ تیری حاجت کے ہے؟ جناب دا علمیہ حجونی آکھن لگیاں میری حاجت 100 سرخ رنگ دی ڈاچی ہے، 100 سرخ رنگ دی ڈاچی ہے۔ معاویہ آکھن لگا تو 100 ڈاچی نو کے کرے سی؟ جناب دا علمیہ حجونی آکھے اپنے خاندان دی پرورش کرے ساں تے بلندی دے کام کرے ساں۔ معاویہ آکھن لگا ہوندے علی تے تو بنگیا 100 ڈاچی تے دے چھوڑے دے، وہ بھی عدالت حضرت امیر المومنین تو واقف اور آگاہ، ہاں اگر علی ہوندے تے تو منگیا 100 ڈاچی ہاں تین دے چھوڑے دے۔ دارمیہ حجونی آکھن لگیاں کسی ڈاچی دے والا دی ہک جٹی بھی علی نا حق نہ دیں دے، علی تے بالحق تقسیم کرے۔ خالق رزق بھی خدا ہے، خالق رزق بھی خدا ہے، اور مقسم الارزاق بھی خدا ہے۔ یرزق من یشاء بغیر حساب، جس نو چاندہ بغیر حساب دے رزق دینا۔ سمجھا گئی ہے؟ شراب ویچن آلے نو نا جی، کنجر خانہ والے نو نا جی، سود خورا نو نا، اس نو رزق نہیں آتے، رزق حلال نو آتے، رزق حلال نو آتے، رزق حرام نو نہیں آتے۔ کوئی شراب فروش آکھے جو اللہ دا دیتو ہے بہویں بکواس کریں دا جی، وہ مال اکٹھا کیتا گیا خدا دی نافرمانی کر کے، اس نو رزق نہیں آتے۔ خدا حلال دے دا، خدا حرام نہیں دے جی۔ کوئی کنجر آکھے جو خدا دا دیتو ہے بہویں بکواس کریں دا، سمجھائیے تیری اپنی بدذاتیاں دا کمایا ہوئے مال ہے جی، اس نو رزق نہیں آدے۔ رزق اس نو آدے جڑا خدا دے دا، تا خدا حلال دے دا، خدا حرام نہیں دے، خدا حرام نہیں دے دا۔ وَيَرْزُقُ مَن يَشَاءُ بغیر حساب، جس نو چاندہ بغیر حساب دے رزق دے دا، تے جس دا رزق چاندہ سرب کر لیندہ۔ سمجھا رہی ہے گال دی؟ بعض اوقات بطور امتحان سلب کر لیندہ، سمجھائیے، اور اکثر صاحبان حق دے رزق سلب ہوندین بطور امتحان دے۔ حضرت ایوب دے رزق نو سلب کر لیس، ہاں تو بیماری بھی دے دیتی اس۔ حضرت ایوب بیمار بھی ہے اور حضرت ایوب دے رزق بھی ختم ہو گیا۔ سمجھا گئی یہ گال دی؟ حضرت ایوب انبیاء دے وچوں امیر ترین نبی آئے، تاریخاں والے لکھ دین جو 1000 غلام، اور میں ایک جگہ دوتے پڑھیا جو 1000 جوڑا اونانیاں زمینہ دوتے حل چلین آیا، 1000 جوڑا۔ سب کچھ لگا گیا، کسی غلطی دی وجہ تو نہیں گیا، خدا دی طرف امتحان جی۔ پھر بیماری بھی ہے۔ سب تو بڑا امتحان اس لایا جس وقت جناب ایوب دی بیوی نے جناب ایوب دا واسطے لوگاں دا کولو سوال کرنے شروع کیے۔ سربات پڑھو حضرت دی پاک دا۔
سپیکر کوئی نہیں، سپیکر اللہم صلی علی محمد آل محمد وعجل فرجہ. سنا جی سپیکر نہیں چل رہا، سپیکر والے نہیں، سپیکر کوئی نہیں چلتا پھر؟ آواز کوئی نہیں. اچھا اچھا جی. نعرہ رسالت، پچھلے سپیکر کوئی نہیں. اچھا. ہر محمد و آل محمد صلوات. اللہم صلی علی محمد آل محمد وعجل فرجہ. یا علی ولی صلوات اللہ وسلام علیک. اللہم صلی علی محمد آل محمد وعجل فرجہ. سخت امتحان آیا. ایک قصاب دے کولو گوشت دا سوال کیتا حضرت ایوب دا واسطے. اس نے آکھے تو نسل یوسف دے وچوں ہے، تیرے وال بڑے خوبصورت ہیں، سر دے وال جب کھاتا اے گوشت لے لے. جی ہون امتحان ختم ہو گیا، ہون امتحان ختم ہو گیا. میرے اللہ ہون حد ہو گئی ہے جی. ہون میری عزت دا سوال ہے. میرے امتحان میں موقوف شا فرما. خدا بند عالم نے پھر اولادہ بھی عطا فرمائیاں اور رزق بھی پہلی نسبت تو دگنا عطا فرما دیتا. اے اسی دا کام ہے، کہیں اور دا کام نہیں. اے اسی دا کام ہے. یرزق من یشاء بغیر حساب. جس نو چاہتا ہو بغیر حساب دے رزق دین والا. عرض کر رہے ہو جو ان چیزوں نو نسبت دین والے کسی اور دی طرف، مثلا حضرت امیر دی طرف نسبت دین والے، حضرت امیر المومنین نو رب آکھن والے، تے اس حد تک پہنچن والے جو خدا پیدا ہویا بیت اللہ دے بھی سمجھا کہ یہ کوئی انتہا جالا. اے لوگ مرتد فطری ہیں. ماں پیو اگر مسلمان آنا ہے تو اے مرتد فطری ہیں. مرتد فطری دی توبہ قبول نہیں ہوندی. تے جی بیوی اس دی ایمان دو تے باقی ہوئے تو اس دا نکاح بھی لگا ویندا. اس دا نکاح بھی لگا ویندا. مرتد فطری شرعاً واجب القتل ہوتا. سمجھ آگئی؟ مرتد فطری شرعاً واجب القتل ہوتا جی. تے اس شخص دے اقوال دوتے جڑا بڑی دھج جو وجد نال کفریات بیان کر رہے ہوتا، اس دے اقوال دوتے نعرے مارن آلے بھی انہیں جے میں او. اللہ اکبر. اللہم صلی اللہ. اس واسطے نعرہ اس دے قول دی تصدیق ہوتی ہے. نعرہ اس دے قول دی تصدیق ہوتی ہے. تو مرتد دے ارتدادی قول دی تصدیق کرن والا بھی خود مرتد ہوتا. اپنے ایمان دی حفاظت کرو، اپنے ایمان دی حفاظت کرو. ایسے لوگوں نو سنن واسطے وجنے ہی حرام ہے. ایسے لوگوں نو سنن واسطے وجنا ہی حرام ہے. جی ہاں ہاں کیے جی ہاں ہاں. وہ دعوت دینا تو بدر جاؤ نا حرام ہو گیا جی. چھڑا سننا اگر حرام ہے جی تے کسی نو سجنا تا لوگاں نو سنن دیاں دعوتاں دینیاں تا آپ بھی اسے شریک ہونا تا اپنے نام و نمود واسطے لکھاں دا حساب اس نو پیسہ دے چھوڑنا میرا خیال ہے ہوندہ اوناندہ بھی حرام ہے. جی حلال ہونا تا انج فضول خرچی کیوں کریں؟
اللہم صلی علی محمد سننا بھی حرام سچ فرما رہے ہو اتنا گل ہاں میں تھوڑا جا گیرے ٹورن دے جی سلوات پڑھو نا حضرت پاک ذات وعجل فرجہم یہ عرض کر رہے ہو جو سننا بھی حرام سدنا بھی حرام تے پیسے دینے بھی حرام تے انہاں دے لینے بھی حرام میں کدی کدی عرض کریں درانا جو مجلس دیا ہونیان 4 قسمہ جی ایک قسم ایسی ہوندی ہے کرامن والے نو بھی ثواب ہوندا پڑھن والے نو بھی ثواب ہوندا او مجلس ہوندی ہے جو پڑھن والا مکیندہ چکیندہ بھی نہیں تے پڑھدا بھی صحیح ہے کوئی گھٹ دیس یا ود دیس اس دو تے ناراض و خوش بھی نہیں ہوندا سمجھ آ گئی ہے اس دا رزق بھی حلال ہوندا تے پڑھن دا بھی ثواب ہوندا تے سنن دا بھی ثواب ہوندا تے صدن دا بھی ثواب ہوندا اے بات شاز و نادر ہوندے سمجھ آئیے گال دی اے بات شاز و نادر ہوندے ہاں جڑے ساڑھے ملک دوئی تے انہیں انگلیاں تے 1 2 3 4 اس تو بات نہیں سمجھ آ رہی ہے گال دی باقی سارے ایک بہود وچ بہ رہے ایک بندہ مرندہ کوڑ تے مرندہ مکا چکا کے ایک قسم یہ ہو گئی نا مرندہ کوڑ ہے مرندہ مکا چکا کے جی اے پیسہ بن گیا اجرت چونکہ مکایا جی مکاؤن دینا اجرت نہ بن گئی اجرت بن گئی تو اجرت کیڑی شاید ہی بنی کوڑ دی بنی تو کوڑ دی اجرت حرام ہوندی ہے لذا چال بانی تو یہ دو بھائی جی کوڑ دی اجرت ہوندی ہے حرام تو اگر مکایا چکایا سب بن گئی اجرت سمجھ آ گئی ہے لذا رزق ہی حرام ہے ایسے شخص دا رزق ہی حرام ہے وہ تو کوڑ دی کمائی ہے کوڑ دی کمائی تو حرام ہوندی ہے سمجھ آ رہی ہے گال دی ایک بندہ بیچارہ شوتا جیڑا مکاندہ چکاندہ نہیں جیڑا کچھ دے چھوڑو سوسی دوتے شکر کرے دا لیکن مرندہ کوڑ ہے ایک قسم ہو گئی مرندہ کوڑ ہے جی کوڑ دا عقاب اور سزا دا حوصل سے پیسے حلال ہے اس واسطے جو مکائے چکائے ایس کوئی نہ ہاں تو جتنا کوئی دے چھوڑا اس دوتے راضی ہوئے دا ہاں مکائے چکائے ہو ساتھ وقت بن ویندی ہے اجرت اے اجرت نہیں بنی یہ گل سمجھ آئیے اے دا پیسہ حلال ایک چوتھی قسم بھی ہے جس دا پیسہ حلال ہوتا جی او بندہ جڑا مکیندہ چکیندہ لیکن پڑھدا صحیح ہے مکا چکا کے پڑھدا لیکن پڑھدا صحیح ہے سمجھ آ گئی ہے اس نو پڑھن دا ثواب کوئی نہیں اس واسطے جو اس نے اجرت طے کر لی ہے سمجھ آ گئی ہے لیکن رزق حرام نہیں اس واسطے جو اس نے سچ دا معاوضہ حاصل کیتا جھوٹ دا معاوضہ حاصل نہیں کیتا لیکن چونکہ سچ نو ویچا جی اس واسطے ثواب تا اس نو کوئی نہیں اس اپنا معاوضہ لے لیا جی لیکن رزق حلال ہے ہون درگاہ خدا دے وچ پیش ہوئے میں بڑیاں مجلسہ پڑھ دوست صحیح پڑھ دوست میں مسائب بھی درست اور صحیح پڑھ دوست میرے اللہ میں نے اس دا اجر عطا فرما تو اللہ آکھے جو اجر تے اس دو تھے لے لیا یا اتنے 1000 روپے تے میرے کو لو کے لینا اللہ اکبر
دھیاں بھی خدا دیندہ پتر بھی خدا دیندہ جوڑے جوڑے بھی خدا دیندہ یہاں بولے میں یشاء اناثاً و یہاں بولے میں یشاء الذکورا جس نو چاندہ دھیاں دیندہ جس نو چاندہ پتر دیندہ او یزوجہم ذکرانا و اناسا یا پتر بھی چاندہ دھیاں بھی دیندہ ہاں جا جس نو چاندہ حکیم تے بے اولاد جا رکھدا اے اسی دا کام ہے کئی پیر فقیر کئی نبی ولی دا کام نہیں انہاں دا کام میں دعا مانگنا وہ دی مرضی ہوئے تا قبول کرے نہ ہوئے تا نہ کرے مرضی اس دی ہوئے تا کئی دی گل مننے نہ ہوئے تا او نہ مننے او مجبور نہیں سمجھ آ رہی ہے گل بھی بڑا گڑ گڑا کے جناب ابراہیم نے درگاہ خدا دے وچ عرض کیتی آج میرے اللہ ران دے قوم لوط نو انہاں معذب نہ فرما اے تیری مخلوق ہے اے تیرے ملک دے وچوں روح پوش بھی نہیں ہو سکدے تے مفرور بھی نہیں ہو سکدے نہ تیرے کو لئی اونا جیڑی سزا دینی ہوئی دے لئی ہن ران دے اللہ دا ارشاد ہویا اے ابراہیم عارض عن ھذا اس گل نو چھوڑ تیرے رب دا او امر آ چکا جڑا رد نہیں ہو سکدا جناب ابراہیم گڑ گڑا کا آدھے رہے جو عذاب نو ٹال لے نیس ٹالیا سمجھا رہی ہے گل دی اس دی اپنی مرضی ہاں جناب لوط آدھے رہے جو ہونا ہے اسی وقت میرے اللہ نام تباہ کر برباد کر فرشتے نو آکھے کہ انتظار پہ کریں دے ہو کہ انتظار پہ کریں دے ہو جناب لوط نے آکھیا فرشتے نے جواب بھی جا کے اتنا گھبراندہ کیوں جی ان موعدہم الصبح انہاں دی ہلاکت دا وقت صبح ہے صبح کوئی دور ہے او قریب نہیں جی جناب لوط آدھے رہے جو جلدی عذاب نازل فرما تو فرشتے نو آدھے رہے جو انہاں چالے ہو کوئی نہ مننے اس جڑا وقت مقرر کیتا ہوئے اسی مقرر دوتے اس قوم نو معذب کیتے ہو سمجھ آ رہی ہے گل دی اس دی اپنی مرضی کہیں دی مننے یا نہ مننے کوئی اس نو مجبور نہیں کر سکدا خاصان خدا بھی دعائیں کریں دیں تو خداوند عالم میں اے نہیں آکھ سکدا جو ہر دعا قبول ہوندی ہے اس دی مرضی ہوئے تا قبول کر لیندہ جے نہ ہوئے تا قبول نہیں کرے سمجھ آ رہی پاک پیغمبر بھی درگاہ خدا دے وچ عرض کریں دے آئے میرے اللہ عاصم نے وائل اور میرے دشمنہ دین جو اس دی اولاد نرینہ کوئی نہیں اور اس دی وفات تو بعد اس دی دعوت مک ویسی اللہ دا ارشاد ہویا نہیں میرا حبیب تیری اے انہاں دی کوئی نہیں اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اے میرا حبیب اسدین زہرا دیتی ہے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اس نے شکریہ دے وچ نماز پڑھتے قربانی دے اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ تیرا دشمن بے اولاد ہے تو بے اولاد نہ ہے تیرا دشمن بے اولاد خداوند عالم پاک پیغمبر دی خواہش نو اور پاسے پھیر دیتا جی حضرت دی زندگی دے وچ حضرت نو اولاد نرینہ خود حضرت نو عطا نہ فرمائی جی ایک پتر جو ابراہیم او بھی حضرت دی زندگی دے وچ خداوند عالم نے لے لیا پاک پیغمبر نو اس دا دکھ بھی آیا اور درگاہ خدا دے وچ عرض کرن دے آئے ہاں بلکہ فرمائن دے آئے ہاں جو میرے دکھ اور میرے صدمے دی وجہ تو اے پہاڑ اپنی جاتوں کیوں نہیں ہٹ دے خداوند عالم نے اپنا وعدہ پورا فرمایا اور نسل پیغمبر نو کائنات دے وچ پھیلا دیتے نسل پیغمبر نو کائنات دے وچ پھیلا دیتا حسنین نو فرزند رسول آکھنا بنی امیہ دے دور حکومت واجب القتل آیا جڑا بندہ حسنین نو فرزند رسول آکھیا
جی جبکہ خود حضرت امیر المومنین حسنین نو مخاطب فرمائنا تا فرزندان رسول دے اے خطاب دے نال مخاطب فرمائن دیا ہے۔ میدان صفین حضرت امیر المومنین نے جو بار بار اپنے پتر محمد حنفیہ نو حملے کرن دا حکم دیتا، پہلے کامیاب حملے تو واپس آئے، پانی منگیا، کسی نے اٹھ کے پانی دین دی کوشش کیتی ہے، حضرت امیر فرمائن دے نہیں میں اپنے پتر نو آپ پانی پہ ویسا ایویں گھوڑے دوتے سوارن حضرت امیر نے پانی پیوایا، بچے ہوئے پانی نو اپنے پتر دی زرت چھڑکے آج اس دے ہلکے ٹھنڈے ہو بجن لان دا ارادہ کیتن ہے۔ حضرت فرمائن دے میرا پتر ایک حملہ ہور بھی چکا، محمد دوسرے حملے تو واپس آئیں کامیاب، پھر پانی منگیا، پھر بھی حضرت امیر نے دیتا اور بچے ہوئے پانی نو اپنے پتر دی زرت ہوتے چھڑکیا لان دا ارادہ کیتا نے۔ مولا فرمائے دے میرا پتر ایک حملہ ہور بھی چکا رہا، محمد تیسرے حملے تو واپس آئیں، پانی پیتا، لے پہ رو پہ۔ حضرت امیر پوچھتے ہیں میرا پتر اپنی کامیابیاں دی خوشی دوتے رونا یا کسی غم اور دکھ دوتے رونا؟ عرض کریں دیں بابا حسنین بھی تے میرے بھران، میں 3 دفعہ جا کے موت دے منہ دے وچ وگا دیتے نے۔ مولا فرمائے دے نہیں تو میرا پتر ہے اور رسول دے پتر ہے، تو میرا پتر ہے اور رسول دے پتر ہے، جی میں میرا ہوتا انہاں دی حفاظت واجب ہے، جو نسل پیغمبر منقطع نہ ہو وجہیں، تیرا ہوتا بھی انہاں دی حفاظت انہیں واجب ہے۔ بنی امیہ دے زمانے دے وچ حسنین نو فرزندان رسول آکھن دی سزائے موت۔ حجاج ابن یوسف ظالم و صفاق دا دربار لگا ہویا، قربانی دا دن ہے، یہ پوچھ رہا لوگاں دو کولو جو آج لوگ کہہ کرے سن، لوگ دس رہے ہیں جو سنت حضرت ابراہیم دو تعمل کرے دے ہویا جانوراں دی قربانی دے سن، یہ آکھن لگے میرا خیال ہے جو میں آج انساناں دی قربانی دے، حکم دیتا جو فلاں قید خانے دے وچوں قیدی نو کٹ کے لے آ، یہ قیدی توقت زنجیران دے وچ جگڑے ہویا، لاغر جا سامنا آکے کھڑا کیتا نے، شابی نامی ایک حافظ قرآن دربارج موجود آیا، وہ آدھا میں غور دنال ڈٹھا تے پہچان لیا جو ایت سعید ابن جبیر ہے۔ حجاج آکھن لگا تو شقی ابن جبیر ہے، فرمائے دے نہیں میری والدہ میرا نام سعید رکھیا، میں سعید ابن جبیر ہاں، میں شقی نہیں ہاں، میں سعید ہاں۔ تو آدھا جو حسنین فرزندان رسول، ہاں میں آدھا جو حسنین فرزندان رسول، آکھن لگا وہ چمڑا تیرے واسطے بچھے پیا، جلاد بھی خنجر لے کے تیرے واسطے کھڑا ہویا ویا، قرآن دی کوئی آیت پیش کر جیڑی حسنین دے فرزندان رسول اور دو تے دلالت کرے دی ہوئے، آیت مباحلہ نو قبول نہ کرے سا، جی بہانہ بڑھانا اس قتل دا، آیت مباحلہ نو قبول نہ کرے سا۔ جناب سعید نے جھوم کے اس آیت دی تلاوت شروع کی ہے، وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِنْ قَبْلُ وَمِنْ ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَى۔ جس وقت حضرت عیسیٰ دے نام دا آیت چپ کر گئے، حجاج نہیں سمجھ سکیا جو اس آیت دے نال کے میں ثابت ہویا، جو حسنین فرزندان رسولن پوچھن لگا جو اس آیت دے نال کے میں ثابت ہویا۔ ہاں جناب سعید فرمائندین جو 27ویں پشت دے وچوں بغیر والد بطن مادر دے وچوں پیدا ہوڑ والا عیسیٰ اگر ذریت ابراہیم دے وچوں ہو سکدا تا حسنین ذریت سید المرسلین نہیں۔ جی اس آیت دے وچ جو ذریت ابراہیم نو گنے گے، اس آیت دے وچ جو ذریت ابراہیم نو گنے گیا اور عیسیٰ نو ذریت ابراہیم دے وچ جو قرار دیتا گیا، بغیر والد دے بطن مادر دے وچ جو پیدا ہون والا اگر ذریت ابراہیم ہو سکدا تو حسنین ذریت سید المرسلین نہیں۔ دو تھیلیاں چاہ کے دیتی ہیں اس دینارہ دیاں وعدہ کیتا ہے اس کوئی اور آیت پیش کر لی ہوئی
تے اے دو تھیلیاں دیناراں دیاں دیساں لے کے تے باہر نکھ دے جناب سعید و تو مولوی ذاکر تا آئے نہیں سمجھ آ گئی ہے فقراء اور مساکین نو اشارہ کیتا فقراء اور مساکین حاضر ہوئے چار چار دینار گن کے ہک ہک نو دینے شروع کیتے دینار سونے دا سکہ ہوندا نار سونا جا نارا بھی مرندے آئے اور آدھے آئے حاض ہی صدقت الحسنین اے حسنین دا صدقت پھر قاتل جناب سعید ابن جبیر دا اے حجاج ابن یوسف ہے پھر گرفتار کیتا ہن کوئی بہانہ جوئی نہیں کریں دا حتمی ارادہ قتل کرن دا گرفتار ہو کہا گئے میں تن قتل کرنا دس تیرا منہ کیڑا پاسے کرا مشرق دا یا مغرب دا فرماؤں لگے للہ المشرق والمغرب مشرق بھی خدا دیئے تو مغرب بھی خدا تن الٹا لٹا کے زمین دو تے میں تن قتل کر دیں اس آیت دی تلاوت کریں دیں منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى اسا اسی زمین جو تو ان پیدا کیتا اسی دے وچ لے وجنا اسی دے وچ جو تو ان برآمد کرنا آکھن لگا آخر دس تا صحیح تن میں کہ میں قتل کراں کیڑا پاسا منہ کر کے فرمائے دے نما توجہ فثم وجہ اللہ جدے منہ کرو ادھے ہی خدا ہے آخر دس تا صحیح فرمائے دیں یہ میں خود قتل ہونا پسند کرے دا ایویں من قتل چکر اس واسطے جو میں اپنے بدلے جوات تین قتل کرنا جویں کرے سی ایویں کرے سا قتل ہو گئے جناب سعید ابن جبیر سے سمجھا رہی ہے گل اور کتنے لوگ ولائے حضرت امیر المومنین دی پاداش دے وچ قتل ہوئے کتنے لوگ جی ولائے حضرت امیر المومنین دی پاداش دے وچ کتنے لوگ ختم ہوئے لیکن اے لوگ نہ شیعیت نو مٹا سکے نہ شیعیت نو مٹا سکے اور نہیں عطرت نبویہ دا خاتمہ کر سکے جی وہ کربلا والے نے سب کچھ بچا لیا کربلا والے نے سب کچھ بچا لے اور حقیقت ہے جو مددگار بڑے صاحب قوت اوس جی مددگاران دی طاقت آئی او زہرا دیاں دے ننگے سرا دی قوت آئی جنہ مقاصد نواس پیغمبر نو بچایا اور بنی امیہ دے ارادہ دا سامنے بن دیتا ورنہ کو جا زہرا دیاں ایک روایت میں پڑھیا اور بڑی دکھ اور درد دی روایت ہے جو جس وقت کربلا دے وچ روانہ ہوئی آئی نا وقت پتہ اس نا جو میں کوفے بننا جتھو دی میں شہزادی رہ چکیاں کوئی یہ جئی صورت بنائی جو میں کوئی پہچان نہ سکے قد لبست ارزل سیابہا بڑا پرانا ملوٹا لباس زیب تن کی تاس حالت ویسے ہی بدلی ہوئی ہاں سجانم دے لائق نہ ہی رہی ہاں جس بی بی دے سامنے ہاں 8 یا 9 میرا پتر بدریے کٹھے پہ آئے ہاں وہ کوئی ویکھن دے لائق رہ گئی آئی نہیں کوئی نہ ہی رہی سجانم دے لائق کوئی نہ ہی رہی اس واسطے ایک روایت میں پڑھیا جس وقت کوفے دے وچ پہنچی ہے اور ایک مقام دوتا آوازاں بلند ہو یان ایک بی بی چھت دوتا آئی ہے ہاں جس جڑی آدھی ہے جو میں ڈٹھا اگلے اٹھ دوتا ایک بی بی سوار ہے جس دی جھولی دے وچ کوئی بچی ہے میں تعجیل نہیں کریں دا جس دی جھولی دے وچ کوئی بچی ہے جڑی دشمن دے خوف تو کم دی اور لرز دی ہے جھٹ تو بعد پانی منگ دی ہے میری نظر اس بی بی دو تے جم گیا میں تڑپ کے پوچھا بی بی میں پریشان کر دیتے ہی میں جلدی دس جو تو ہے کون تیری تے شکل علی دی بندی تھی
شکل علی دی وڈی دھی دے نال ملدی ہے فرمیندی آنا زینب بنت علی او علی دی اجڑی دی زینب میں یا اور شاہ شہیدان میرے بھرا حسین دا ساتھ گزر گئی ہے کوفے جو اتنا کوفہ اوکھا نہ جتنی شام اوکھی شام بہو اوکھی بازار بڑا طولانی آیا جیڑا باب شرکی تو شروع ہو کے باب و ساعت تک ویندہ ہے اے بازار نہیں جڑا زوارہ نو بیکھا ہے ویندہ جی کسی اہل خبر نے میں اس بازار دے وچوں گزاریا جس دے وچوں زہرا دیا گزری ہے چونکہ شام دیا عمارتہ دی عمر زیادہ ہوندی ہے اس واسطہ بعض عمارتہ قائم بھی ہے باب شرکی تو بازار شروع ہوندہ جیڑا باب و ساعت تو دویندہ اے بازار ڈاڈا تنگ آیا کچھ حصہ مسلمانہ دا آیا کچھ حصہ عیسائیاں دا آیا مسلمانہ دے حصے دے ویج انہاں دو تے پتھر اور کنکریاں برسائیاں وینی آئیاں اور عیسائیاں دے علاقے اور تا چھتاں دو تے چڑھ کے تا اپنیاں چادرہ وگینی آئیاں حیاء دی وجہ تو کدی اس دیوار نال وانج لگ دی آئیاں کدی اس دیوار نال وانج لگ دی آئیاں اسی بازار دے وچ سید سجاد نے فرمایا آیا لیتنی لم تلدنی امی ہائے کاش میری ماں میں نہ جایا ہویا اور میں یزید دا قیدی نہ ہویا الا لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذين ظلموا منغلبين